جدا توسدی آئی صدقے بسم اللہ جدا وسدی آئی جبریل درزی بن کے آندائی جدا اجڑیے بھراد کفن کوئی نہ بھائن دی چادر کوئی نائی اللہ گواہ میرا وطن دعا دیتی نے شالا ان کوئی بھائن نہ آوے جیویں علی دی دھی بھرا دی لاش تے آئی نسال مکا کے وہ ملن بھرا کو جڈا یسرب دی شہزادی تے بہوں دیر توڑی حیران رہیے ڈٹھی دھوپتے لاش براد مرحبا جی میں حضر دوں نوکر سے لکھ دوں بسم اللہ جی میں حضر آئی نسال مکا کے وہ بلن بھرا کو جڈا یسرب دی شہزادی تے بہوں دیر توڑی حیران رہیے ڈٹھی دھوپتے لاش براد صدقے جی چاچا ہزار دفعہ صدقے روندی تار رہی ہے جو مہر نبوت دا سہار آئی اسامات دیا مکیاں ہائے وہ کین وندنا ہے میں کون ڈاس چا دین دہا دی تے ای پور وچوں کوئی دس دی ہے ای مستور ٹورن دے دادی صدقے جی اللہ گواہ ہر بی بی لاشاں چاہیے حسین دی 4 سالہ دی دھیرو کیا دیئے پھپی اممہ تو سوالا مڑا ہے میں نہیں ولنا آکھے تا میں چاچے غازی نو ملوا بی بی آدھیے ملاتا ہے کوئی نہیں ولنا چاچے دی لاش تے آئیے جتنے عزادار بیٹھے ہو لاش تے جھڑ پئیے چاچے دے گل تے بو سڑے کیا دیئے آنے در گئیے اسا اجڑ گیا صدقے وان کھائیں جاڑے ریلائے اٹھی دیکھ چاچا تیڑیاں بھینی دے ہاتھ پا بند شما کر رنیا ترورو کیا دیے جان چاڑ پئیے ساڑے اکبر دیو اوٹھ شام دو ٹور دے پر جیندہ فلاک دے شامس حیا کیتا اوندے سار تے چاچا شام پیوے لیا